فقیرو حشر تک موجاں کرو، اے سیاہکارو اے روسیاؤ حشر تک موجاں کرو کہ کملی والے دی جلوہ گری ہو گئی، بوئے جہنم دے سارے بند ہو گئے، امت نبی دی بری ہو گئی، امت نبی دی بری ہو گئی۔ اور میں نات رسول مقبول صلی اللہ علیہ وسلم واسطے دعوت اسا محمد قیس بخاری واسی اپنی سونی آواز دے وچ سونے انداز دے وچ مختصر حاضری دے وچ نعت پیش کرے سی۔ نعرہ تکبیر، اگر ذوق ٹھیک نہیں ہونے ڈھیلا تھی کہ مجمع، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری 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 صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ، صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ خدا فرمایا محبوب سبحان اللہ، زمانے سارے تیرے نے، خدا فرمایا محبوب زمانے سارے تیرے نے، خدا فرمایا محبوب زمانے سارے تیرے نے، عرش والے فرش والے دیوانے سارے تیرے نے، عرش والے فرش والے دیوانے سارے تیرے نے۔ سبحان اللہ، بہت سونے انداز دے وچ محمد قیس بخاری نعت پیش کرنا پیا ہے۔ اللہ مزید علم وچ عمل وچ برکت عطا فرماوے۔